اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو سنن آلیاں تے ویکھن آلیاں نوں میری طرفوں السلام علیکم۔ ایہہ بھائی گلزار آیا اے، نال ایہدا بیٹا ناظم اے۔ تن بھائی نیں، دسیا نیں بھئی اعظم تے نکے دا کی ناں تسی؟ اوہ اوتھے گھر ای نیں تے اگانہہ بڈیلے شریف کتے گئے سن تے ایہناں دے ذہن وچ ہے سی بھئی پنڈ آئیے، چلو ملاقات کر چلیے جاندیاں۔ تے جس ویلے مالک میل کران لگدا تے فیر چر کوئی نہیں لگدا، فیر اوویں ہو جاندا اے۔ تے پنڈ ایہناں دا کاغذاں وچ تے چودھوال اے، چک چودھو۔ تے اونج مشہور اوہنوں نک وڈھی اوہنوں آکھدے نیں، ایہہ 50 دے نال آ پرلے پاسے۔ تے ایہہ جیہڑا فیر مشہور ہو جائے، اوہ ای رہندا، بھاویں اوہ کی پئے کریے۔ تے کہندے سن، سانوں بڑا ذوق تے بڑا شوق سی ملنے دا۔ تے چلو، ملاقات اللہ کیتا تے ہو گئی اے۔ تے ہن فیر کہندے سن بھئی اساں جانا تے چلو کوئی 5-7 منٹ دا کوئی اگر اللہ پتہ، پروگرام تے اگے وی سندے رہندے، تہاڈے کول جاندے رہندے۔ کول بہہ کے سنیے ذرا تے ہور چس ہوندی اے۔ بڑا دل وچ شوق سی نا پیا، انج روبرو، بڑی تمنا سی۔ اک دوجے دا چہرہ منہ ویکھ کے تے گل بات جیہڑی اوہ کریے تھوڑی۔ تیری صفت کی کراں میں یا مولا، تیریاں قدرتاں ویکھ حیران انہاں۔ ذرے ذرے وچ چمکدا نور تیرا، ویکھ ویکھ کے پیا قربان انہاں۔ تے طاقت نہیں رہی دماغ نوں سوچنے دی، کدے حیوان تے کدے انسان انہاں۔ ایہہ دلیلاں دے کول نیں قصور منداں، او کدے بڈھا تے کدے جوان انہاں۔ ایہہ اوہدیاں قدرتاں نیں جیہڑیاں غور فکر کرنے والے واسطے۔ جی بالکل۔ اینی مخلوق بنائی سو، اک دوجے نال نہیں رلدی، کوئی نہ کوئی رہ جاندا اے۔ ایہہ اوہدیاں قدرتاں نیں، انگلاں نیں، باقی کائنات دی ہر شے، ایہہ غور فکر کرن واسطے نیں، ایہہ اوہدیاں قدرتاں نیں۔ تے اوہ قدرتاں توں پچھانیا جاندا اے بھئی رب اے، اکھیں تے نہیں ویکھیا کسے۔ تے سرکار میاں صاحب ہوری لکھدے نیں، آ دنیا تے جس سکھ نہیں پایا، تے اوہ کیوں آیا، کیویں آیا؟ پچھ اویس بلال دے کولوں، اوئے اوہناں کیویں یار منایا؟ بلال نوں وی کوئی ایسی سزا نہیں جیہڑی اوہناں نہ دتی ہووے۔ جی، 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 بالکل۔ کولیاں تے لٹایا، پتھر دھرے نیں چھاتی تے، سارے کم کیتے نیں۔ اوہنے آکھیا بھئی نہ جیہڑا پکایا اوہی پکانا۔ تے دنیا تے اوہ سکھ نہیں پاندا، او جیہڑا دؤں گھراں دا سانجھا، اکو پاسا رکھ لے ہیرے، یا کھیڑے یا رانجھا۔ دو پاسے نہیں رہندے۔ ہاں؟ تے جس گھر وچ آون جاون ہووے، او رویے وانگ بھراواں، ہاں نے کعبے وانگوں تکیے تے رکھیے صاف نگاہواں۔ جتھے آ کے بندہ بہوے کھلووے، بندے دے پتراں نال بہوے، تے اوہ کم چلدا رہندا اے۔ تے یاری وی جیہدے وچ لالچ آ جائے، اوہ تھوڑے دیہاڑے ہوندی اے۔ آ جس یاری وچ لالچ ہووے، اوہ کدے توڑ نہیں چڑھدی۔ چادر لیرو لیر محمد، او جیہڑی کنڈیاں دے نال اڑدی، تے توں بیلی تے سب جگ بیلی، اوئے ان بیلی وی بیلی۔ سجناں باجھ محمد بخشا، او سنجی دسے حویلی۔ تے ایتھے جیوں بلبل آہلنا بناندی اے، اسے طرح اسی پئے آہلنے بنانے آں۔ پتہ نہیں کیہڑے ویلے چھڈ جانا اے۔ بھریا اوہدا جانیے جیہڑا توڑ چڑھے۔ باقی دنیا دے اتے ویکھ لو تسی، لیا لیا کے ملک پیسے، لیا لیا کے کوٹھیاں بنا بنو کے چھڈ کے ٹر جاندا تے مگروں اوہدا کی حال ہوندا اے۔ او بلبل باغ چمن دے اندر تے آہلنا رہی اے بناندی، نہیں سو چڑھیا توڑ محمد، اوئے اڈ گئی آ کرلاندی۔ تے فیر بھائی گلزار میاں صاحب ہوراں آکھیا، ایہہ دنیا اک مسافر خانہ، اوئے اک آوے اک جاوے، کسے دی کی اے مجال محمد، اوئے ایتھے پکے ڈیرے لاوے۔ کوئی بادشاہ سی نا، تے اوہ درویش اک آ گیا اوہدے محلاں وچ، تے اوہنے آکھیا بھئی اپنی سراں دے وچ نا مینوں وی جھٹ کڈھ لین دے۔ اوہنے آکھیا، سراں نہیں، ایہہ ساڈے محل نیں۔ تے اوہنے آکھیا، کنے بنائے سن؟ ساڈے پیو دادے۔ تے اوہنے آکھیا، پیو دادا کتھے ای؟ کتھے ای اوہ پیو دادا؟ ایہہ سراں اے، توں وی بھر کے ٹر جانا اے۔ تے نہ کر بندیا اوئے میری میری، تے نہ میری نہ تیری۔ چار دناں دا اے میلہ دنیا، او فیر مٹی دی ڈھیری۔ تے جان نکلی تے مردہ بنیوں، اج کوئی ہتھ نہیں لاندا ڈردا۔ او جس گھر دا توں مان کرینا۔ جس ویلے ساہ نکل جاندے نیں تے فیر آہندے نیں جلدی کرو، کیونکہ سانس ٹٹ جاندی اے۔ جھٹ نہیں کڈھدے۔ جلدی کرو۔ چلو نہیں اوہ آیا اک تے آپے آ جائے۔ آ جائے گا۔ فیر آہندے نیں، منہ تے اوہ اے جیہڑا جیوندیاں ویکھیدا، خیر ای اے، تسی آ شروع کرو۔ اوئے اوہ پروہنے سوڑے پئے نیں۔ جان نکلی تے مردہ بنیوں، اج کوئی ہتھ نہیں لاندا ڈردا۔ اج تینوں ایتھے رہن نہیں دیندے، او مان کرے جس گھر دا۔ تے فیر لپی بکی او بھر بھر پاندے، تے کردے نیں ڈھیر اچیرا۔ پڑھ درود گھراں ول آؤندے، او وت نہیں پاندے پھیرا۔ آؤندے ہی آ کے لگ پیندے نیں، او ڈنگر بھکھے نیں، او انج کرو، او کرو۔ تے ڈگر ٹلی شاماں پئیاں، او سب پنچھی گھراں ول آئے، او نہیں آئے فیر محمد، او موت جنہاں نوں لے جائے۔ اشمل گجرانوالے توں ساڈا بھائی، اوہ یاد کردا تے اسی وی اوہنوں یاد کرنے آں۔ تے اوہدی فرمائش اے، میری فرمائش تے وی۔ تے اشمل سرکار لکھدے نیں، آ در تیرے تے اڑیاں رگڑاں، او تے جیویں ضد کر بیٹھا، تے خالی میں نہیں جانا۔ تے سرکار جس ویلے مرشد پاک تے گئے نیں نا، تے جا کے آکھیا، آ قلب میرے نوں او جندرا وجیا، تے صاحبا کنجی ہتھ تیرے، نام خدا دا ای لا چھڈ جندرا، تے لو لگے تن میرے۔ تے اگے سرکار لکھدے نیں، آ ذاتاں دا نہ مان کریں توں، تے کڈھ چھڈ دلوں بھلیکھے بلھے ورگے، او گھر کنجراں دے اساں سودے ڈھوندے ویکھے۔ تے اکو تیری اے اوٹ خدایا، تے ہور نہیں کجھ سجھدا۔ جس دیوے نوں توں آپے ای بالیں، او کدوں کسے توں بجھدا۔ تے گلزار اگے لکھدے نیں میاں صاحب ہوری، او جنہاں نے جو لیا آل سویرے، تے آلی ہو گئے پکے، او چرکا اٹھ کے جو محمد، تے لوک تماشا تکے۔ آلی تے اوہ ایہناں نیں جیہڑے ٹائم نال اپڑدے نیں۔ دوجیاں نوں تے کھچاں ای ہوندیاں، جے مسجد وچ وی جان تاں وی آہندے دوپہری آ وڑیا۔ تے فیر میاں صاحب ہوری لکھدے نیں بھئی ٹائم جیہڑا ایہہ غریبی دا ہوندا نا، ایہہ وی بڑا ڈاڈھا ہوندا اے، رشتے دار سارے چھڈ جاندے نیں۔ جیہدے ول وی جاؤ، اوہنوں ایہہ ہوندا بھئی ہور کوئی لین ای آیا، منگن ای آیا۔ تے سرکار لکھدے نیں، ایہہ روگاں وچوں سر روگ وڈیرا، تے جیہدا اے ناں غریبی، او کنڈ کر کے لنگھ جاندے، او رشتے دار قریبی۔ تے دنیا اے ڈاڈھی اسیں آں ماڑے، او ڈردے اف نہیں کردے۔ جدوں دے یار جدائیاں دے گئے، او نہ جیوندے نہ مردے۔ تے کلا ہتھ کدی نہیں دھپ دا، او اک دوجے نوں دھوندا۔ درداں باجھ محمد بخشا، او کون کسے نوں روندا۔ تے چٹی چادر بنبلاں والی، او داغ نہ لا لئیں جنیا۔ ایہہ نہ آکھیں حشر دیہاڑے، ہائے ربا کی بنیا۔ تے فیر سرکار لکھدے نیں، او لال بھاویں وچ گھٹے ڈگے، او فیر وی لال سداوے، گھٹا آخر گھٹا ای ہوندا، بھاویں چڑھ اسمانیں جاوے۔ بھائی نذیر اک ایتھے آزاد کشمیر، اوہ کہندے اسیں اوتھے گئے ساں جھنگ ول، تے مگروں آئے نیں، ملاقات نہیں ہوئی، آہندے ہن بڑا دل کردا۔ تے شعر اوہناں دی پسند دا اے۔ پھس گئی جان شکنجے اندر، تے جیوں ویلن وچ گنا، راہ نوں کہو اج روے محمد، او اج روے تے منا۔ ایہہ میاں صاحب ہوراں دے شعر نیں سدا بہار۔ جی، جی، جی۔ جنی واری سنیے، جنی واری سنیے، اونی واری سرور پیا ہوندا اے۔ تے سرکار آہندے نیں، او جیہڑی مہندی رنگ نہ دیوے، اوس مہندی دا کی لانا، او جتھے گیاں دی قدر نہ ہووے، لین اوتھے کی جانا۔ تے ٹر گئے نیں یار محبتاں والے، او نالے ای لے گئے ہاسے۔ دل نہیں لگدا یار محمد، اوئے ہن جائیے کیہڑے پاسے۔ تے سکے رکھ ہرے نہیں ہوندے، ایہناں ہریاں وی سک جانا۔ او ٹر گئے کدے فیر نہیں آئے، او ایہناں جیوندیاں وی ٹر جانا۔ جیہڑے ٹر گئے نیں، اوہ نہیں واپس آئے، اساں ای اوتھے جانا اے۔ بالکل۔ تے فیر گلزار میاں صاحب لکھدے نیں آخر وار دے شعر، دو بول ای چھڑیے۔ جی۔ او لے فیر یار حوالے رب دے، تے میلے نیں چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، تے جس دن فیر ملاں دے۔ لے فیر یار حوالے رب دے، تے مل لے جاندی واری۔ اس ملنے نوں سکدا رہسیں، او بہہ کے عمراں ساری۔